نہ رہو اللہ تیریاں دھیاں دیاں عزتاں سلامت رکھے بس دو لفظ باقی اندے مکئی میری پڑھ عالیہ دا خطبہ پڑھنا دربار انقلاب آئے ہر پاسے لان تان شروع ہوئی ہر پاسے نفرین شروع ہوئی ایک کمینہ ایڈا مجبور ہوئے مؤذن وعدے اذان اور جوانہ مؤذن گلدستہ اذان تے آئے سادات دے خطبے رک گئے جدا مؤذن آکھے اللہ اکبر علی دی دھیا دی آئی تیری توحید بچاون واسطے دربارہ چھوٹے خطبے پڑھ دیا جدا مؤذن آکھے اشہد اللہ الہ الا اللہ آدھیے میں گواہی دینیا تیرا شریک کوئی نہیں تنگ روان آوے ناوے جدا مؤذن آکھے اشہد ان محمد رسول اللہ آدھی آئیو مؤذن انصاف تکر اے محمد میرا نانا یہی نانا آدھی آئی انقلاب زمانے جد نام دیا ازانا پھیا ہو دیا نا اسا اسے نبی دیا دیا کہے ویلے کوفہ دھروا مسا آخری صدر تے مکئی میری پڑھائی سادانیہ دے خطبے نالی دے شراب دا نشہ لہ گئے اقتدار دا نشہ لہ گئے بے کیا دے علی ددھی میرا ایک سوال ہے آدھے کربلا تیرے اتے وڈے مسائب آئے بھیراوان تے پتران دے قاتل نال سفر کرے لیے پہلے کوفہ آئیے ہن میرے دربار چاہی کھڑیے ایک کمینہ دے علی ددھی جسا تیرے اتے سب تو وڈی مصیبت کیڑی آئیے اور سید و مومنہ ہن میری عالیہ شیر دی ڈھا نکلیے رو کے آگئی آئی ظالمہ میرے واسطے وڈی مصیبت آئی ہے جو میں زینب نو تیرے جے بدماش نال بولنا بھیگی ہے اور زینب کجا شرابی دا دربار کجا علی دیا دھیا کجا شام دے بازار لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون اللهم صل على محمد وعلى محمد بمحمد وعلي وفاطمة والحسن والحسين وأولاده المعصومين عليهم الصلاة والسلام پروردگار شاہی سے عبادت کو قبول فرما حاضرین مومنین کی تشریف آوری قبول فرما مومنین دا پرسہ منظور فرما شہداء کربلا دی عظمت صدقے پروردگار مومنین دے توفیقات خیر اضافہ فرما خدمت مذہب اہل بیت دی توفیق عنایت فرما پروردگار بحق شہداء کربلا مریض مومنین نو شفا عطا فرما بے اولاد مومنین و اولاد نصیب فرما پریشان حال مومنین دیا پریشانیاں دور فرما جنہ مومنین دیا دعائیں ساڑے زمین قبول و منظور فرما مرحومین مومنین دی مغفرت فرما موت تو قبل توبہ دی توفیق عنایت فرما فرائض دے عمل کرن دی توفیق عنایت فرما محرمات تو بچن دی توفیق عنایت فرما پروردگار جتنے حق دعائیں واسطے بلندن تمام دیا دعائیں قبول فرما تمام دے حاجات منظور فرما مومنین دے گھر آج خیر و برکت نازل فرما پروردگار سوائے اپنے کسی دا محتاج نہ فرما پروردگار اس پر آشوب دور جہل ایمان دی حفاظت فرما شر عادہ شر حاسدین تو محفوظ فرما آخری زمانے دے فتنہ تو محفوظ فرما زمانے دے حقیقی وارث دے ظہور اجتاجی سن سب نو اپنے بار میں مولا دی زیارت تو مشرف فرما مولا دے قدماج کلمہ شہادت دی سعادت عنایت فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہم صلی علی محمد